کریں گے راسے کٹئی شکاری دے شکاری دے جارے تو کوئی نہ پھنس دیں اللہ فرمیندے میرے بندے میرے انسانوں میں اللہ تو کو اپنا ذکر دا ساتھ جڑے میں جرے نے تساں ذکر کو غافل تھی دے ہوں نے تساں شیطان دے شکار تھی دے جڑا میرا بندہ مومن جن دل وچ اللہ دا ذکر ہوئے اللہ دی یاد ہوئے فرمایا ذکر کرے نہ رہ ونجے اے شیطان دے شکار نہیں تھی سکدا شیطان دے جال دے وچ نہیں پھس سکدا فرمایا مرد ہوئے تے بھویں عورت ہوئے مرد ہوئے تے بھویں بیبیاں ہوئیں فرمایا جڑا اللہ دا ذکر کرے نہ رہے ویسے اللہ کو یاد کرے نہ رہے ویسے جنہ دل اللہ کی یاد کے اندر فرمایا مگن رہے ویسے جنی زبان اللہ دے ذکر نال کرو تازہ رہے ویسے اللہ فرمائے تساں ذکر کرے سو میں شیطان دے جال کو تک محفوظ کر چھڑے سا جڑے ویلے تساں اللہ دے ذکر کرو غافل تھی سو ویلے شیطان دا شکار تھی ویسو فرمایا ذکر کرن تیرا کام نہیں تیرا ہر طرح کے حفاظت کرنا میرے رب کریم فرمایا بندہ ہوں میرے شیطان دا شکار تھی نے جڑے ویلے ہن بندہ سفر کرے نہ پے بعض اوقات بندہ اللہ دا ذکر کرے دعا پڑھے دعا پڑھ کے سفر کرے تو اللہ ان کی حفاظت فرما دے کدی تجربہ کرا ہے بندے دا اکثر ایکسیڈنٹ ہوئے تھیندے بھاویں مولوی ہوئے عالم ہوئے یا عام بندہ ہوئے جڑے ویلے اللہ دے ذکر تے دعا پڑھنا بھول ونجے پیچھے حادثہ تھی ویندے میرے میٹھے نبی فرمیندن جڑے ویلے تو دعا پڑھ کے سفر کرے سے میرے رب دی عام شام دے اندر آوے سے میرا رب تے جا حفاظت فرمایا اللہ دا ذکر اللہ دی یاد رات تو سوندے ہوئے اللہ دے ذکر نال آیت الکرسی پڑھ فرمایا اپنے گھر دے بارو بھوکا جما اللہ دے ذکر کرتے اپنے گھر کو اللہ دے سپرد کر دے اللہ دے حوالے کر دے اللہ فرمیندے جڑے ویلے میرا نہ آوے سے دنیا دی کوئی طاقت نہیں فرمایا تیرے دروازے کو توڑ سکے دنیا دی کوئی طاقت نہیں تیری حویلی کو توڑ سکے دنیا دی کوئی طاقت نہیں تیرے گھر کے اندر داخل تھی ہوئے فرمایا اے ہوئے پیندے جڑے ویلے بندہ اے پڑھن کھول ونجے اللہ دے ذکر کو غافل تھی ونجے ہوئے بندہ شیطان دا شکار تھی ویندے ہوئے بندہ صدمے دا شکار تھی ویندے ہوئے بندہ پریشانی دا شکار تھی ویندے ہوئے بندہ شیطان دا شکار تھی ویندے میرا رب کریم فرمیندے ہر وقت تو میں رب دا ذکر کرے نہ رہے میں رب تیرا حفاظت کرے نہ رہے فرمایا ذکر کرنا تیرا کام ہے تے حفاظت کرنا میرے اللہ دا کام ہے فرمایا ذکر کرنا تیری ذمہ داری ہے کہ تیری روٹی روزی دا انتظام کرنا میں رب دی ذمہ داری آپ کو سبحان اللہ اکبر کبیرہ صحابی رسول رحمت والے نبی دے غلام آپ نبی بھی سونا تے نبی دی جماعت بھی سونی نبی بھی پیارا تے نبی دی جماعت بھی پیاری رحمت والے نبی دا صحابی ہے رحمت والے نبی دا غلام ہے رحمت والے نبی دا کلمہ پڑھ دے لیکن گھر دے اندر فاقے نہ اللہ اکبر کبیرہ گھر دے اندر فاقے تو فاقے امدے پہنا گھر والی گھر دے اندر بیٹھی ہے گھر والی کو آدھے بناتی بھی میرے واسطے تو روٹی دا انتظام کرے ہاں میرے واسطے کھانے دا انتظام کرے ہاں گھر والی آدھی ہے آج گھر دے اندر اٹھا کوئی نہیں آج گھر دے اندر پکاون دا سامان کوئی نہیں آج گھر دے اندر کھاون دا سامان کوئی نہیں اللہ دی قسم محمد دے غلام تے محمد دے یار اصحاب محمد او لوگ نا گھر دے اندر روٹی کہنی لیکن مصلی نماز نال آباد گھر دے اندر روٹی کہنی مصلی اللہ دے ذکر نال آباد گھر دے اندر فاقہ فرمایا میاں بھی نماز پڑھدا پے گھر والی بھی نماز پڑھدی پئی ہے دھیاں بھی اللہ دا ذکر پیا کریں دینا پتر بھی اللہ دا ذکر پہ کریں دینا فرمایا کوئی دیواراں ٹھیکن گھر دے اندر فاقہ ہے لیکن
لیکن نماز نہیں چھوڑی، اللہ دا قرآن نہیں چھوڑیا، اللہ دا ذکر نہیں چھوڑیا۔ اللہ اکبر کبیرہ۔ گھر والی کو آکن لگے گال سنا، اپنے بچے روٹی دی وجہ کرتے روندے پنا، تو اپنے بچے کو بندلا، تو اپنے بچے نے تو سوال، میں نماز دا وضو کر مسجد دے اندر وینا پیا، میں نماز دا وضو کر اللہ دے گھر دے اندر وینا پیا۔ اللہ فرمے دے جڑا میرے گھر دے اندر اندے سمجھو میں رب دی جھولی دے اندر آگے آگو جا سبحان اللہ۔ جڑا رب دے گھر دے اندر ویندے سمجھو رب دی گود دے اندر آگے، جڑے میرے 5 وقت مسجد دے اندر وینی ایویں سمجھو میں رب دی جھولی دے اندر بیٹھا، ایویں سمجھ میں رب دی گود دے اندر بیٹھا۔ صحابی رسول فرماندے تو اپنے بالے کو سنبھال، میں نماز دا وضو کر اللہ دے گھر دے اندر وینا پیا، میں مسجد دے اندر وینا پیا۔ اللہ اکبر کبیرہ۔ صحابی رسول نماز دا وضو پہ کریں دن، نماز دا وضو کر ایلیا کیا میں ونجا کوئی دکان والے کو لیا وا، کئی کو ہیرا پھیری کر دے گھر دے اندر جنا وا۔ فرمایا نانا تو بھی اللہ دا ذکر کریں نہیں رہے وانا، میں بھی اللہ دا ذکر کریں نا، ذکر کرنا سادہ کم میں تے روٹی روٹی دا انتظام کر رہا میرے رب کریم دا کم میں۔ صحابی رسول نماز دا وضو بڑا، فرمایا اللہ دے گھر دے اندر چلے گے نا، مسجد دے اندر چلے گے نا، فرمایا اللہ دا ذکر پہ کریں تے اللہ کو دعاؤں پہ منگن تے اللہ دی یاد دے اندر۔ اللہ اکبر کبیرہ۔ او مکو کو حدیث نکالا، حدیث پاک دے اندر اندے ادھی رات دا ویلا، فرمایا گھر دے اندر چکیلا پہ چکیاں اپنے آپ چلن لگیے، صحابیاں عورت دے دیے گھر دے اندر چکی چل دی پئیے، بی بی دے دیے گھر دے اندر چکی چل دی پئیے، فرمایا چکی دی آواز ہے، بی بی اٹھی تے وڑیے دیکھے، فرمایا سارا چکی دا بڑ اٹے دے نال بھریاں لاتے، چکی اپنے آپ چل دی پئیے۔ صحابی رسول چل دیا آگن، گھر والی کو دے بھلا کی نہیں رسا، کوئی اللہ نے انتظام کیتے یا نہیں کیتا، آگن لگے تو اللہ دا ذکر کریں رائے گئی، ذکر کرن سادہ کم ہے تے روٹی روٹی دا انتظام کر